جدوں قرآن ذکر کر رہے ہیں تو میں کیوں نہ ذکر کراؤں صحابہ دے نگی میں سناون ثواب صحابہ دے نگی میں سناون ثواب صحابہ دے نگی میں سناون ثواب غلام صحابہ صداون ثواب غلام صحابہ صداون ثواب صحابہ دے نگی میں سناون ثواب اور محمد دے یارا دی جتیاں دے تھلے مدنی دے یارا دی جتیاں دے تھلے بسم اللہ الرحمن والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم أو كما قال الله تعالى في مقام آخر والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں اللہ ہے ولی ان کا اور وہ اللہ والے ہیں مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں جن کو ان سے نسبت ہے ہم کو ان سے الفت گئے
جن کو ان سے نسبت ہے ہم کو ان سے الفت گئے اللہ اللہ ہم ان کے جیالوں کے جیالے ہیں اللہ اللہ ہم ان کے جیالوں کے جیالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہے اللہ ہے ولی ان کا اور یہ اللہ والے ہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڑا سارے اندھا اجدہ اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے حضرات اللہ دی رحمت اور دی توفیق خاص نل آج ساڑھے ہتھاں دے اندر اللہ دا پاک کلام قرآن پاک موجود ہے ساڑھے کولے کلمہ توحید ساڑھی مساجد دے اندر اذان دیاں صداواں بلند ہو رہی ہیں الحمدللہ ساڑھے کولے نماز روزہ حج زکاة موجود ہے سنت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا علم موجود ہے او دی وجہ اللہ دی رحمت و بعد ان پکیزہ نفوس یعنی صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی محنت اخلاص اور انہ دی امانت داری دین دی ایک ایک بات دے شاہد ایک ایک بات دے گواہ نبی پاک علیہ السلام دے صحابہ نے ایک طبقہ ساڑھے معاشرے دندر ایسا پایا جاندہ ہے جڑا نا ابو جال دے بارے تبصرہ کردہ ہے نا ابو لاب دے بارے تبصرہ کردہ ہے نا عبداللہ بن عبی منافق دے بارے تبصرہ کردہ ہے انہاں دیاں جدوں میں زبانہ کھل دیاں نے کدی حضرت ابو بکر صدیق دے بارے کھل دیاں کدی حضرت عمر دے بارے کدی حضرت عثمان دے بارے کدی حضرت علی دے بارے کدی حضرت طلحہ زبیر دے بارے کدی حضرت ابو ہریرہ دے بارے کدی حضرت امیر معاویہ دے بارے ایڈے بدبخت نے کہ انکار کرن تے آئے نے تے نبی پاک علیہ السلام دے انہاں سچے یاران دا انکار کر دیتا ہے جنہاں دی تصدیق قرآن نے کیتی ہے نبی پاک نے اپنی زبان وچوں کیتی جے منن تے آئے نے تے انہوں بھی صحابی رسول بنا دیتا ہے جڑا حضرت عثمان دا قاتل مالک استر نخی
حالانکہ نہ وہ صحابی ہے نہ نیک لوگاں میں شامل ہے، بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات دا گستاخ ہے، جنہیں حضرت عثمان دے قتل دے اندر ملوث ہون دا خود اقرار کیتا ہے۔ یعنی اس قدر اسلام بیزار طبقہ ہے کہ جدوں انکار کرن دے آئے نے تے نبی پاک دے سچے صحابہ دے انکار کر دیتا ہے، جے منن تے آئے نے تے حضرت عثمان دے قاتلہ نو من لے۔ یہ تو ایک بات واضح سمجھ آندی ہے کہ جڑا بندہ اسلام دا مخالف ہے انہاں نو چنگا لگدا ہے، تے جنہیں اسلام دی خاطر ہر چیز قربان کر دیتی ہے، اسلام دی پہرے داری کر کے بخائی ہے، وہ بندہ انہاں دی نظر دے اندر ناقابل قبول ہے۔ ایک بات یاد رکھنا، اصحاب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او عظیم ہستیاں نے جنہ دی عظمت نو اللہ تعالی نے بلند کر دیتا ہے، اور انہاں دا انتخاب کسی مولوی پیر یا شیخ الحدیث نے نہیں کیتا، صحابہ دا انتخاب عرشاں والے رب نے کیتا۔ اللہ رب العالمین اپنے قرآن پاک اندر فرما دینے اللہ اعلم حیث یجعل رسالتا، اللہ جنہوں پسند فرما دے انہوں رسالت عطا کر دے، اور اسی طرح اللہ جنہوں پسند کر دے انہوں نبی دے اصحاب بڑھا دے۔ اور صحابی پڑھنا یہ ہر قسم دے بندے دے وسط دے اندر نہیں، بندہ اللہ دا ولی تے بن سکتا ہے، قاری تے بن سکتا ہے، خطیب تے بن سکتا ہے، امام تے بن سکتا ہے، شیخ الحدیث تے بن سکتا ہے، تہجد گزار تے بن سکتا ہے، سخی تے بن سکتا ہے، مہمان نواز تے بن سکتا ہے، نیکیاں کر کر کے اللہ دا قرب تے حاصل کر سکتا ہے، لیکن صحابی بن سکتا نہیں بن سکتا، کیونکہ صحابہ وہی نہیں جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر پیدا ہوئے۔ اور ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نے لکھے ہے صحابی انہوں کہندے نے جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایمان دی حالت دے اندر زیارت کی تھی اور اسی حالت دے اندر وہ فوت ہویا، اور اے نصیب صحابہ دے نے۔ میں گزشتہ جمعے دے اندر بھی حدیث بیان کیتی سی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو اس دنیا تو گئے اپنے تمام صحابہ تے راضی گئے، صحیح بخاری دی حدیث ہے، حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے فجر دی نماز دا ٹائم سی، آپ علیہ الصلوۃ والسلام نے اما عائشہ دے حجرے تو کپڑا سیڑ تے کیتا، صفہ بڑیاں سن، صدیق مسلح تے سن، باقی صحابہ صفہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے منظر بکھیا، آپ علیہ الصلوۃ والسلام فتبسما و یضحکا، آپ مسکرائے بھی ہنسے بھی، اکثر آپ صرف تبسم فرمایا کر دے سن، لیکن اس دن نبی پاک علیہ الصلوۃ والسلام ہنسے بھی، یعنی آپ اپنے صحابہ تے راضی گئے نے۔ حضرات جنہ تے اللہ دا رسول راضیے، اللہ راضیے، انہاں دے ایمان دے بارے گل کرنا بطور بشریت اگر کوئی کمی کتائی ہوئی ہے اللہ نے انہوں نے معاف کر دیتے، اپنی رضا دے سرٹیفکیٹ جاری کر دیتے نے، اور اللہ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمائے ایویں نہیں صحابہ نو عظمتاں مل گئیاں، اللہ دی قسمیں انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تے ایمان لے آندے، پھر پیرا دیتا ہے جیڑی جیڑی ضرورت پئی اسلام نو، دین نو، شریعت نو، توحید نو، انہاں ہر چیز قربان کر کے اپنے ایمان تے پیرا دیتا ہے، اور انہاں دی عظمت نو اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر جا بجا بیان فرمایا۔ انشاءاللہ کوشش کرانگا آج دے خطبہ جمعہ دے اندر کسرت دن صحابہ دی عظمت دے اندر اللہ دے قرآن دی تلاوت ہوئے، بڑے پیار نال بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا،
فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ فرماتے نے سبقت لے جان والے اسلام لے آن دے اندر پہل کر جان والے یعنی اس امت دے سب تو پہلا کلمہ پڑھن والے کون نے؟ کون نے؟ صحابہ نے۔ اسے میں صحیح مسلم دی حدیث لمبی حدیث ہے لیکن میں موضوع دے متعلق بات بیان کراں گا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ نیکی کردا ہے جے او دی نیکی نو ویکھ کے کوئی بندہ نیکی کردا ہے نیکی کرن والے نو بھی ثواب ہوندا ہے تے نیکی ویکھ کے کرن والے نو بھی ثواب ہوندا ہے تے جڑا بندہ جنوں ویکھ کے نیکی کردا ہے نا تے جنوں ویکھ کے نیکی کیتی ہے اے نیکی کرن والے نو ویکھ کے نیکی کرن والے دے حصے دے اندر بھی اللہ تعالی ثواب لکھ دیندے یعنی میں نیکی کیتی ہے میں نو ویکھ کے کسے بندے نے نیکی کیتی ہے اونوں بھی نیکی دا ثواب ملنا ہے تے مینوں بھی صدقے جاواں صحابہ نے عمل کیتے نے امت نو کر کے وکھائے نے نبی پاک دا جیڑا جیڑا بھی امتی عمل کردا ہے صحابہ دے کھاتے دے اندر نیکیاں جا رہی کیونکہ اس امت دے سب تو پہلے مومن کون نے؟ صحابہ نے۔ اس امت دے سب تو پہلے مسلمان کون نے؟ صحابہ نے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار فرمایا سبقت لے جان والے نمازاں دے معاملے دے اندر کلمے دے معاملے دے اندر تلاوت دے معاملے دے اندر عبادت دے معاملے دے اندر سخاوت دے معاملے دے اندر نیکی دے معاملے دے اندر جہاد دے معاملے دے اندر ہجرت دے معاملے دے اندر سبقت لے جان والے مہاجرین دے اندروں انصار دے اندروں والذین اتبعوہم تے جنہ اخلاص نال انہاں دیاں پیرویاں کیتیاں یعنی صحابہ دا بھی ذکر ہوندا پیا ہے صحابہ دے اندروں مہاجرین دا بھی ذکر ہوندا پیا ہے انصار دا بھی ذکر ہوندا پیا ہے تے اگے اللہ فرماندے نے والذین اتبعوہم قیامت تک آن والے نبی پاک دے انہاں امتیاں دا بھی رب نے ذکر کر دیتا ہے جڑے صحابہ دی پیروی کردے نے سنیا جے اللہ دے قرآن دی آیت غور کریا جے خود بھی جا کے ترجمے والا قرآن کھول لینا سورہ توبہ دی آیت نمبر 100 دا ترجمہ پڑھنا اور دی تفسیر پڑھنا ایمان دادا ہو جائے گا انشاءاللہ دل دے اندر کو غلط فہمی ہوئے گی او بھی دور ہو جائے گی اللہ فرماتے نے اے سبقت لے جان والے مہاجرین تے انصار تے انہاں دی نیکی دے معاملے دے اندر پیروی کرن والے قیامت تک لوگ آن والے نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ نال محبت کرن والے انہاں دے عمل نوں اپنا عمل بنان والے ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا ایدی تصویر تے تفسیر بن جان والے فرمایا اے بندے سانو ایڈے پیارے لگ دے نے رضی اللہ عنہم ورضوا اللہ انہاں نال راضی ہو گیا ہے تے اے اللہ دے نال راضی ہو گئے نے صدقے جاواں کتنے خوش نصیب نے نبی پاک دے صحابہ اللہ انہاں نال راضی ہو گئے تے اے اللہ نال راضی ہو گئے نے اے اللہ نال راضی ہو گئے نے ایتھے میں دو حدیثاں تواڈے سامنے سنانا چاہنا وا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے
فرمایا بخاری پاک دے اندر حدیث آندی ہے آپ فرماندے نے جدوں جنتی جنت دے اندر چلے جان گے تے اللہ پوچھن گے اوئے میرے جنتی نوابو مینوں دسو نا خوش ہو راضی ہو اللہ سونیا ایڈی سونی جنت دے دتی ہے جنت دے باغ و بہار دے دتے نے جنت دیاں ون سونیاں نعمتاں دے دتیاں نے مالک اسی تے نال راضی نہ ہو جیے تے کی کریے فرمایا میرے جنتی نوابو آج میں تواڈے تے کو اور انعام کرنے اللہ دی کی انعام کرنے فرمایا میرے جنتی بندیو راضی ہو جو آج تو بعد میں ہمیشہ واسطے تواڈے راضی ہو گیا ہاں کدی ناراض نہیں ہوواں گا اسی جدو جنت وچ جانا ہے انشاءاللہ تے ساڈے رب نے جنت دے اندر سانو اپنی رضا دے سرٹیفکیٹ دے دینے نے یہ بھی بڑی اللہ دی قسم عظمت دی گل ہے کوئی مولوی صاحب جنت دے اندر جان گے کوئی ڈاکٹر صاحب جنت دے اندر جان گے کوئی وکیل صاحب جنت دے اندر جان گے کوئی حاجی صاحب جنت دے اندر جان گے کوئی سخی صاحب جنت دے اندر جان گے کوئی نمازی صاحب جنت دے اندر جان گے تے جنت دے اندر جا کے اللہ دی رضا دی سرٹیفکیٹ ملن گے لیکن صدقے جاواں نبی پاک دے صحابہ تو اس زمین تے چل دے پھر دینے تے اللہ فرما دینے رضی اللہ عنہم ورضوا رضی اللہ عنہم ورضوا اللہ انہاں نال راضی ہو گئے رب انہاں نال راضی ہو گئے تے رب نال راضی ہو گئے نے یہ کوئی چھوٹا اعزاز نہیں یہ بڑے بڑے اعزاز دی گل ہے تو ایک اور تانوں ایمان تازہ کرن والی گل سناواں میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے 70 کاریاں دا واقعہ تسی بڑی واری سماعت فرمائے جڑے میرے مولا دے علاقے دے اندر شہید کر دیتے گئے نبی پاک نے صلاۃ و سلام دے نا یاراں نو جدوں شہید کیتا گیا نا تے رحمت کائنات نے صلاۃ و سلام نو اللہ تعالی نے وحی دے ذریعے دسیا میرے پیغمبر صلاۃ و سلام دے یار جنت دے اندر رب نال ملاقاتاں کر کے پتہ کی کہہ رہے سن بلغنا قومنا انا قد رضینا فرضیا اللہ فرمایا اللہ تعالیٰ نو ایک جنتی لوگ کہندے نے نبی پاک دے صحابہ اپنیاں جوانیاں لٹان والے کہندے نے مالکا ساڈا اے پیغام ساڈی قوم تک پہنچا دینا انا قد لکینا ربنا فرضیا عنا وارضانا اسی اپنے رب نال ملاقاتاں کر لیاں نے ساڈا رب ساڈے نال راضی ہو گئے اسی اپنے رب نال راضی ہو گیا رضی اللہ عنہم ورضوا رضی اللہ عنہم ورضوا اللہ انہاں نال راضی ہے رب نال راضی نے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ ان واسطے اللہ نے جنت دے محل تیار کر دیتے نے جنت دیاں کوٹھیاں تیار کر دیتیاں نے ویسے تے جنتیاں جنت وچ جانے تے انہاں نو بنگلے تے محل تے ون سونیاں کوٹھیاں ملنیاں نے لیکن نبی پاک دے صحابہ دنیا تے چل دے پھر دے نے اللہ نے انہاں دے جنت دے اندر محل پہلے ہی تیار کر چھڑے نے صدقے جاواں اے صحابہ دا اعزاز ہے اے صحابہ دا مقدر ہے کسی ہور دے حصے دے اندر آ سکدا نہیں آ سکدا اللہ انہاں نال راضی تے اے اللہ نال راضی تے اللہ نے جنت دے اندر انہاں دیاں کوٹھیاں تیار کئی حدیثاں نے لیکن بطور دلیل ایک حدیث سنانا چاہنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا میرے آقا نے صلاۃ و سلام فرماندے نے میں خواب دے اندر ویکھیا جنت ویکھی نبیاں دا خواب وہی ہویا کر دے میرے آقا فرماندے نے
میں جنت ویکھی جنت دے اندر ایک محل ویکھیا بڑا خوبصورت سونے دا محل تے میں پوچھیا اے محل کیدا محل ہے مینوں دسیا گیا سونے تواڈے عمر دا محل میرے پیغمبر فرماندے نے میرا دل کیتا میں اپنے عمر دا محل تے ویکھاں کڈا سونا ہے نبی پاک فرماندے نے جدوں میں اس جنتی محل دے اندر قدم رکھیا نا تے ویکھیا اس محل دے اندر ایک عورت غسل پئی کر دیے تے جدوں میریاں نظراں دے تے پئیاں نا تے مینوں عمر دیاں غیرتاں یاد آ گئیاں اللہ نبی پاک نے صلوات و سلام نے جدوں ایک حدیث بیان کیتی تے عمر دیاں اکھاں وچوں آنسو آ گئے کہندے نے سونیو عمر بھلا تواڈے کولوں غیرت کرے گا نبی پاک نے صلوات و سلام نے اپنی زبان نبوت وچوں دس دیتا ہے عمر زمین تے چل دے پھر دے نے اللہ تعالی نے جنت دے اندر کوٹھیاں تعمیر کر چھڈیاں نے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ صدقے جاواں قربان جاواں اے نبی پاک دے یاراں دا اعداد اگے اللہ فرماندے نے خالدین فیہا ابدا خالدین فیہا ابدا خالدین فیہا ابدا فرمایا جنت وچ رہن گے تے ہمیشہ ہمیشہ رہن گے انہاں واسطے بڑیاں بڑیاں کامیابیاں نے ایویں نہیں صحابہ نوں عزتاں تے شاناں مل گئیاں انہاں قربانیاں دتیاں نے اپنا ایمان مثالی بنایا کیویں بنایا اللہ دے اپنے قرآن پاک دے اندر بیان فرمایا اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وغاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم اللہ فرماتے ہیں او لوگ جڑے ایمان لے کر کے آئے کیڑے لوگ اے نبی پاک دے یاراں دا تذکرہ ہو رہا ہے والذین آمنوا والذین جتھے بھی لفظ ایمان آئے گا مخاطب سب تو پہلا کون ہونگے کون ہونگے صحابہ ہونگے جتھے جتھے لفظ ایمان آئے گا اتے اتے مخاطب نبی پاک نے صلوات و سلام دے یار ہونگے انجی جتھے جتھے لفظ قوم آندا ہے مخاطب نبی پاک دے یار ہوندے نے جویں مثلا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ قوم مطلب تم نبی پاک نے صلوات و سلام دے صحابہ مخاطب کو آیت بنا پڑا امام تازہ ہے جتھے جتھے قوم مارے مخاطب نبی پاک دے صحابہ نے اللہ فرماتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم واتممت علیکم واتممت علیکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا فرمایا اج دے دن تواڈے دین نو مکمل کر دیتا گیا ہے تے تواڈے واسطے رب نے دین پسند کیتا ہے تے اسلام پسند کیتا ہے قرآن دے اندر سب تو پہلا مخاطب کون نے صحابہ قرآن بھی سچا سونے دے یار بھی ملنگ جھوٹا ہے کو بے شک ذاکر جھوٹا ہے بکواس کر دے قرآن دی ایتاں
سچیاں نے صدقے جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے یاراں نو قرآن بیان کرے صدقے جاواں جدوں قرآن بیان کرے تے میں کیوں نہ بیان کراں جدوں قرآن ذکر کرے تے میں کیوں نہ ذکر کراں صحابہ دے نگی میں سناون ثواب صحابہ دے نگی میں سناون ثواب صحابہ دے نگی میں سناون ثواب غلام صحابہ صداون ثواب غلام صحابہ صداون ثواب صحابہ دے نگی میں سناون ثواب اور محمد دے یارا دی جتیاں دے تھلے مدنی دے یارا دی جتیاں دے تھلے عربی دے یارا دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکا بچھاون ثواب اے اکھیاں اے پلکا بچھاون ثواب صحابہ دے نگی میں سناون ثواب کئی کہندے نے وہ گلاں کردے نے تے کری جان کوئی گل نہیں پاکستان دے امن دا مسئلہ تسی بولو گے پاکستان دے حالات خراب ہو جان گے مینوں ایسا امن نہیں چاہیدا جس امن دے اندر صدیق نوں گالیاں دتیاں جان مینوں ایسا امن نہیں چاہیدا جس امن دے اندر اقدر تے فاروق اعظم دی توہین کیتی جائے مینوں امن نہیں چاہیدا جس امن دے اندر قدر تے عثمان تے قدر تے علی دیاں گستاخیاں کیتیاں جان مینوں امن نہیں چاہیدا جس امن دے اندر میرے پیغمبر دے امیر معاویہ دی توہین کیتی جائے شریعت اندر نہیں چپ روزہ شریعت دے اندر نہیں چپ روزہ صحابہ دے نعرے لگاون ثواب صحابہ دے نعرے لگاون ثواب غلام صحابہ صداون ثواب صدقے جاواں اللہ دا قرآن بیان کردا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ اللہ دی قسم میں رات کو 2 گھنٹے اس آیت نوں پڑھدا رہیا بار بار پڑھدا رہیا تفسیراں ویندا رہیا تے مینوں اللہ دی قسم صحابہ دا خلاص نظر آیا پتہ نہیں کڈے کوئی مخلص ہو کہ انہاں نے ایمان لے آندا ہے کڈے کو مخلص ہو کہ انہاں ہجرتاں کیتیاں نے کڈے کو مخلص ہو کہ انہاں نے جہاد کیتا ہے کہ اللہ نے انہاں دے ایمان نو بھی قرآن بنا دیتا ہے انہاں دیاں ہجرتاں تے جہاد نو بھی قرآن پاک دیاں تے بنا دیتا ہے والذین آمنوا وہاجروا وجاہدوا والذین آمنوا وہاجروا وجاہدوا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا پہلے
ایمان لے آندا ہے پھر اپنا ایمان بچان واسطے ہجرتاں کیتیاں نے ہجرت کرن تو بعد پھر اس کلمے نو بلند کرن واسطے اللہ دی خاطر رب دے رسول دی محبت دے اندر میدان مقتل دے اندر نکلے نے کتے 300 میدان 313 میدان بدر دے اندر نکلے وجاہدوا فی سبیل اللہ سامنے خدار دا لشکر سی اے خدار دے لشکر دے کولے تیر بھی نے تلواراں بھی نے اسلحہ بھی بڑا ہے لیکن انہاں 313 دے کولے کسے کولے تیر تے تلوار کوئی نہیں تلوار تے بچان واسطے ڈھال کوئی نہیں انہاں دے نال کوئی زیادہ طاقت کوئی نہیں انہاں دے زیادہ کوئی نفری کوئی نہیں ادھر 313 نے ادھر خدار دا لشکر ہے 313 خدار نو ویکھ کے ڈولے قرآن نے اسے واسطے کیا وجاہدوا فی یہ اللہ دے رستے دے اندر نکلے جیڑا رب دے راہ دے اندر نکل دے پاویں کمزور ہوئے اللہ انہوں مضبوط کر دیندا ہے اللہ انہوں طاقتور کر دیندا ہے 313 سن تے 1000 دے لشکر دے سامنے ڈولے نہیں سن اوتھے بھی نعرے مار رہے سن تے رب دی توحید دے مار رہے سن اللہ اکبر مینوں گل یاد آئی بدر دے میدان دی وجاہدوا فی سبیل اللہ اے اللہ تے رستے دے اندر نکلے نے تے رب نوں راضی کرن واسطے نکلے نے اخلاص نال نکلے نے نبی پاک نے صحابہ نوں اکٹھیا کر لیا آ فرما دے میرے صحابہ میدان بدر دے اندر جانے کافراں لڑنے حضرت ابوبکر کہندے نے سونیو اسی حاضر اسی پھر نبی پاک نے اعلان کیتا عمر کھڑے ہوئے کہندے نے سونیو اسی حاضر ہاں میرے پیغمبر علیہ السلام میں کہنا میرا تصور آپ فرماندے ہونگے ابوبکر تو انکار کدوں کیتا ہے عمر تو ساتھ کدوں چھڑے آئے میں تے اج انصاریاں کولوں پوچھنا چاہنا وا تے میرے پیغمبر دے انصار صحابہ دندرو سعد بن معاذ انصاری صحابی کھڑے ہوئے نے کہندے نے سونیو انج لگدا تہاڈا اشارہ ساڈے والے اگر تہاڈا اشارہ ساڈے والے پھر اسی موسیٰ دے ساتھیاں طرح نہیں کران گے انہاں کیا دی فَدَخَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا خَاخُنَا قائدون موسیٰ سی جنگ نہیں لڑ سکتے تو جا کے لڑ لے تے تیرا رب لڑ لے فرمایا نانا سونیو جتھے تہاڈا پسینہ ڈگے گا انصار دا اوتھے خون ڈگے گا سونیو تہاڈا حکم ہوئے گا تے سمندراں دے اندر وی چھاڑا مار دیواں گے والذین آووا والذین آمنوا وغادروا وجاہدوا فی سبیل اللہ انہاں جہاد وی کیتے تے اللہ دی قسم رب دی رضا دی خاطر رب راضیوں کے انہاں دے جہاد نو قرآن پاک دے اندر بیان کیتا ہے اس واسطے تے فقیر پورے پاکستان دے اندر کہندا پھردے واہ واہ قسمت دے اصحاب دیے واہ واہ قسمت دے اصحاب دیے جنہ وار حضور تو مال دیتے کئی اشیرہ مبشرہ بڑھ گئے نے کئی اشیرہ مبشرہ بڑھ گئے نے رب رتبے خوب کمال دیتے واہ واہ قسمت دے اصحاب دیے کیا کہنے 313 دے کیا کہنے 313 دے انہاں رب دے شیر دلیراں دے انہاں رب دے شیر دلیراں دے اتھو جنگل تے شیر بھی نس جاندے اتھو جنگل تے شیر بھی نس جاندے جتھے ڈیرے انہاں نے ڈال دیتے واہ واہ قسمت دے اصحاب دیے جنہ وار حضور تو مال دیتے اور رب دے مقرب خاص ہو گئے او کل نبران الپاس ہو گئے اللہ دی قسم ملنگ جھوٹ بول دا ذاکر غلط بیانی کر دائے اور رب
تے مقرب خاص ہو گئے او کل نبران نل پاس ہو گئے اونا لو نل پرچے حل کیتے اونا لو نل پرچے حل کیتے اونا لو نل پرچے حل کیتے آقا نے جو سوال دیتے واہ واہ قسمتیں اصحاب دیے جنوار حضور تو مال دیتے تے محبوب نے جد اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا جاواں صدے کہ میں اونا ماواں دے جاواں صدے کہ میں اونا ماواں دے او جنہ گودی کھیڑ دے بال دیتے واہ واہ قسمتیں اصحاب دیے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ام حسبتم تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين معه متى نصر الله ألا إن نصر الله قريب فرمایا انہاں دی عظمت دے تذکرے اللہ نے قرآن پاک دے اندر بیان کر دیتے استقامت دے تذکرے قرآن پاک دے اندر بیان کر دیتے میں نو بخاری دی حدیث یاد آئی رحمت کائنات علیہ السلام بیت اللہ دی دیوار دے نال ٹیک لا کے تشریف فرما لے اسے آیا مبارکہ دی تفسیر دے اندر مفسرین اس حدیث نو لے کر کے آئے نبی پاک نے صحابی حضرت خباب بن ارت چل دے آیا کہ کہندے نے محبوب جی کدوں تک مارا کھاندے رہانگے کدوں تک دکھ برداشت کردے رہانگے سونےو کدوں تک تکلیفاں دا سامنا کرنا پے گا کدوں تک بلال جل دے انگاریاں تے لیٹدا رہے گا کدوں تک علی حسن نوں دکھ دتے جاندے رہن گے میرے پیغمبر فرماندے نے اوے میرے صحابی ہونی پریشان ہو گئے ہو پاٹے تو پہلے دے لوگ بھی گزرے نے جنہاں نوں زمین دے اندر کڈ کے انہاں دے سر تے آرے رکھ کے انہاں دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے انہاں دے جسم تو لوہے دیاں کنگیاں دے نال گوشت اتار دیتا گیا پھر بھی انہاں نے اپنا دین نہیں چھڑیا متا نصر اللہ حتیٰ کہ بول اٹھے اللہ دیاں مدداں کی دعان گیا اللہ اکبر اللہ صحابہ دی کیڑی کیڑی گل سناوا فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آمنوا ونصروا فرمایا او لوگ جنہ جگہ دیتی تے مدد کی تھی صحابہ نے اگر کسی نال تعاون بھی کیتا ہے نا رب نے وہ بھی قرآن پڑھاتا ہے صدقے جاواں اسے واسطے انہوں نے انصار کیا جاندہ ہے رب نے انہوں دا نام ہی انصار رکھ دیتا ہے ایسے اخلاص نال انہاں عمل کیتے نے انہاں دے تخلص تے انہاں دے اعزاز اللہ نے قرآن پاک دے اندر بیان کر دیتے نے والذین آووا ونصروا مہاجر سارا کچھ قربان کر کے مدینے آئے سن پلے کچھ بھی نہیں سی اللہ دی قسمیں انصار نے اپنے کرام دے دروازے بھی کھول دیتے اپنیاں تجوریاں دے بھی منہ کھول دیتے سب کچھ مہاجرین تے لٹا دیتا اللہ اللہ انہاں دا خلاصی ایک ادا اللہ نے قرآن پاک اندر بیان کر دیتی انصار نو میں پہلی آیت جڑی سورہ توبہ دی 100 نمبر پڑھیے او دا بھی ترجمہ تانوں مکمل سنا چکیا او دے اندر بھی تمام صحابہ دا ذکر ہے اے جڑی آیا مبارکہ میں تانوں سنا رہا ہوں اے دے اندر بھی اللہ تعالی نے تمام صحابہ نو ذکر کر کے فرمایا پہلے مہاجر انہاں دے ایمان انہاں دی ہجرت انہاں دے جہاد دا ذکر کیتا پھر انصار دے
تعاون دا اور انہاں دی مدد دا ذکر فرمایا. اگے اللہ تعالی نے پھر اعزاز بیان کیتا, فرمایا اولئک هم المؤمنون حقا, اولئک هم المؤمنون حقا. اے کوئی لوگ نے جڑے سچے مومن نے. اور تسی فیصلہ کرنا ہے. اللہ دا قرآن کہندا صحابہ سچے مومن نے, تے اج کوئی بندہ انہاں دے بارے گل کرے اسی اس بندے دی مننی ہے یا قرآن دی مننی ہے؟ قرآن سچا, نبی پاک دے یار بھی سچے, قرآن پاک دی ایتاں سچیاں, نبی پاک دے اصحاب بھی سچے. اللہ فرماندے نے سچے مومن نے اولئک هم المؤمنون حقا. قرآن پاک دے اندر کتنے اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون. تے فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المفلحون. اللہ تعالی نے اولئک علیہم صلوات من ربکم ورحمہ واولئک هم المہتدون. کتے کائنات دے رب نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ, رضی اللہ عنہم ورضوا عنہ, اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. کتے فرمایا اولئک هم الراشدون. کتے فرمایا اولئک هم الصادقون. کتے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی. یعنی اللہ نے ساریاں دا ذکر کر کے کتے انہاں دے تقوی دا ذکر کیتا ہے, کتنا دی کامیابی دا ذکر کیتا ہے, کتنا دی ہدایت دا ذکر کیتا ہے, کتنا دے عظمت دا تذکرہ فرمائے, کتنا تے رحمتاں دا تذکرہ فرمائے. کیڑی کیڑی گل کراں, اللہ تعالی نے اس سورہ انفال دی سیکنڈ لاسٹ آیا مبارکہ دے اندر فرمایا کائنات دے لوگوں اے کوئی سچے مومن نے لہم مغفرۃ ورزق کریم. اگر دنیا تے رہندیاں انہاں کول کوئی غلطی ہوگی ہے اسی معاف بھی کر دیتے تے جنت دے رزق کریم دے وعدے بھی کر لینے. صحابہ دیاں غلطیاں رب نے ساڈا عقیدہ ہے معصوم ذات صرف نبیاں دی, معصوم ذات صرف نبیاں دی. صحابہ کولوں اگر کوئی غلطیاں ہوئیاں نے ساڈی جرت نہیں انہاں دے بارے گل کر سکتے, کیونکہ نبی پاک نے فرمایا خیر القرون کرنی, سارے زمانے تو بہتر زمانہ میرا, ثم الذین یلونہم, ثم الذین یلونہم. فرمایا میرے تو بعد آن والے دا زمانہ بھی بہتر, پھر انہاں تو بعد آن والے دا زمانہ بھی بہتر. تے ادنا بہتر دے بارے تبصرہ کر سکدا؟ ہاں, محاسن تے بیان کیتے جا سکتے نے, فضائل تے بیان کیتے جا سکتے نے. جدو نبی پاک نے اپنی زبان وچوں انہاں نوں بہتر آکھے, اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس. صحابہ نو اللہ نے مخاطب کر کے فرمایا تسی سب تو بہتر امت ہو, کیونکہ تسی لوگاں نو اندھیریاں وچوں نکال دیو, نیکی دا حکم دیندے ہو, برائی تو روک دیو. اور اللہ دی قسم صحابہ نے اے بھی کم ایڈے اخلاص نال کیتا ہے. مکے وچوں نکلے مدینے پہنچے, کوئی حبشہ پہنچے, کوئی افریقہ پہنچے, کوئی جناب خراسان پہنچے, کوئی افریقہ پہنچے, حتیٰ کہ اللہ دی قسم بعد اسار دے اندر صحابہ کرام دی آمد سندھ تک موجود ہے. سندھ تک نبی پاک دے صحابہ اسلام دا چنڈا لے کے آئے, اسلام دا پیغام لے کے آئے. کتے مکہ مدینہ تے کتے سندھ دی دھرتی نبی پاک دے یاراں نے پوری دنیا تے اسلام دے علم نو لہرایا. اج ان صحاب نو مشکوک بنا کے پیش کیتا جاندا ہے, اصل صحابہ نو مشکوک نہیں کیتا جاندا, اسلام نو مشکوک کرن دیاں سازشاں نے. مینوں نبی پاک دیو بھی حدیث یاد آئی بخاری مسلم دی, آپ حجۃ الوداع دے موقع تے خطبہ ارشاد فرما رہے سن. آپ فرماندے نے جڑا بندہ حاضر ہے اونوں چاہیدا ہے اس پیغام نو جڑے نہیں حاضر انہاں تک پہنچا دے. کیسا صحابہ نے اخلاص نالو پیغام پہنچائے, کتھے مکہ مدینہ تے کتھے مسجد عائشہ, وہ پیغام ایتھے پہنچ گئے اور اس پیغام نو ایڈا اخلاص نال پہنچائے. سنیا جے
نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ نے اللہ دی قسم نبی پاک دیاں تقریباً 5000 تے کچھ 100 روایتاں امت تک پہنچائیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیغام نو پوری دیانت نال پوری امانت داری دے نال امت تک ریفر کر دیتا اج پورے دا پورا دین موجود ہے اے قرآن پاک حضرات ساڈے کولے محفوظ ہے اے صحابہ دیاں محنتاں نے انہاں دیاں قربانیاں نے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضرت صدیق اکبر دے دور دے اندر جنگ یمامہ دے اندر کثرت دے نال حفاظ شہید ہو گئے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ نے حضرت صدیق اکبر نو درخواست کی تھی امیر المؤمنین اے قرآن پاک نو تحریرن کٹھیاں کر دیتا دے بڑے احتیاط نال جن اصحاب نو قرآن پاک یاد سی انہاں نو کٹھیاں کر کے قرآن پاک نو تحریری شکل دے اندر لے کر کے آندا اج ساڈے کولے قرآن پاک محفوظ ہے موجود ہے ادا سبب کون نے او بولو کون نے صحابہ نے اللہ اکبر اللہ سنیا جے کو اور بات تواڈے سامنے رکھا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دے بارے ایک عام گل کیتی جاندی ہے ماد اللہ انہاں کلمہ پڑھیا سی تے لالے دے اندر پڑھیا سی اللہ اکبر ایسی گل بالکل کوئی نہیں اللہ دی قسم انہاں نو تے دنیا دے نال پیار ہی کوئی نہیں سی انہاں نو تے آخرت دے پیار سی دنیا دے بدلے انہاں آخرت نو ترجیح دتی ہے بڑا مشہور واقعہ حضرت صہیب رومی دا رضی اللہ عنہ جدوں سارا کچھ قربان کر کے مدینہ پاک پہنچے نا رحمت کائنات نے صلوات و سلام فرماتے نے اے میرے پیارے صہیب بڑا چنگا کاروبار کر کے آئے بڑی چنگی تجارت کر کے آئے دنیا ٹھکرائے تے آخرت نو سینے لگائے بلکہ روایت اندر مفسرین نے لکھے جدوں حضرت صہیب مکیوں نکلے نا مدینے دے رستے تے چل دیاں حضرت عمر رضی اللہ عنہ این کر کے رستے دے اندر کچھ ساتھیاں دے نال انہاں دے استقبال واسطے پہنچے نا تے حضرت صہیب نال ملاقاتاں ہوئیاں انہاں نوں ملے نے تے نالے مبارکباد دے تے نالے کہندے نے صہیب راضی ہو جاؤ اللہ نو تیری قربانی ایڈی چنگی لگی ہے آسمان والے رب نے آسماناں تو قرآن پاک نازل کر دیتے اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مرضات اللہ واللہ رؤوف بالعباد فرمایا کچھ لوگ ایسے نے جنہ اپنا آپ رب دی محبت دی خاطر ویچ دیتا ہے اپنا آپ رب دے پیار دے اندر قربان کر دیتا ہے اللہ تعالیٰ انہاں لوگاں نال محبت کر دے یعنی انہاں دنیا نال پیار نہیں کیتا آخرت نال پیار کیتا ہے قرآن پاک دے چوتھے پارے دی جدوں پہلی آیا مبارکہ نازل ہوئی نا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون میرے پیغمبر نے صحابہ نو پڑھ کے سنائی نا اللہ دے رستے دے اندر او خرچ کرنا ہے جڑا تانوں سب تو زیادہ محبوب ہے میرے پیغمبر دے پیارے صحابی حضرت ابو طلحہ کھڑے ہوئے کہندے نے سونےو او جڑا سامنے باغ ہے او مینوں بڑا چنگا لگدا ہے مینوں بڑا پیارا ہے اونوں پیارا لگن دیاں ہور بھی بڑیاں وجوہات نے لیکن سب تو وڈی وجہ ہے اس جناب باغ دے اندر میرے پیغمبر جایا کر دے او دے اندر ایک کنواں سی نبی پاک اس کنویں دے اندر اپنے جناب پاؤں مبارک لٹکا لیندے اوتھے نبی پاک سستایا کر دے آرام کریا کر دے حضرت ابو طلحہ کہندے نے سونےو او باغ مینوں بڑا پیار ہے اللہ نے قرآن نازل کیتا ہے او چیز رب دے رستے دے اندر خرچ کرنی ہے جڑی تانوں سب تو زیادہ محبوب ہے سونےو اے باغ مینوں سب تو زیادہ محبوب ہے میں اللہ دے رستے دے اندر قربان کر چھڈیا ہے اللہ اکبر اللہ
یہ دنیا لین نہیں سی آئے تے دنیا لٹان واسطے آئے سن یہ دنیا حاصل کرن واسطے نہیں سنائے یہ دنیا قربان کرن واسطے آئے سن آئے میں قربان جاوا کون نبی پاک دے صحابہ کیڑے نبی پاک دے یار جنہ جڑی بھی اللہ دی قسم انہاں دی زندگی دی گل چھڑی ہے تے قرآن پاک دی آیت بول دی نظر آندی ہے اے انہاں دی استقامت دی گل پوچھیے نہ تے قرآن کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه دعوى كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم ایک عمل اللہ نو پسند آیا تے اللہ نے قرآن پاک دیا ایتاں بڑھا دیتیاں فرمایا جڑے کہندے نے ساڈا رب اللہ پھر او دے تے ڈٹ جاندے نے کیویں ڈٹے صحابہ حضرت بلال رضی اللہ عنہ جلدے انگاریاں تے تپ دیاں ریتاں تے لٹایا گیا اللہ دی قسم صحیح حدیث پاک دے اندر آندے حضرت بلال دے گلے دے اندر رسیاں ڈال کر کے اے پہاڑاں تے کھچیا جاندا گھسیٹیا جاندا جسم زخمی ہو جاندا نبی پاک نے الصلوۃ والسلام دے آلے یاسر نو کیڑا دکھے جڑا انہاں نہیں دتا میرے پیغمبر ایک دن انہاں دے قریب تو گزرے نہ انہاں دیاں تکلیفاں میں کہ نبی پاک فرماتے نے صبرن صبرن او اخل آلے یاسر صبر کرو نا اللہ تعالی ان موعدکم الجنہ دے بدلے دے اندر تانوں جنت عطا کرے گا اسلام دی پہلی شہیدہ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا جنہیں اپنے جسم دے دو ٹکڑے کروا لینے حضرت خبیب نے اپنے آپ نو سوڑیوں دے لٹکا لیے بلکہ میں حدیث پاک اندر پڑھے حضرت زید بن دسنا رضی اللہ تعالی کو این کر کے جدو حرم تو باہر نہ لے آندا گیا نا شہید کر لگے نہ تے کہن لگے تو دس نا کہ تیری جگہ تے اگر محمد ہوندا تے تو کی محسوس کردا تو اپنے گھر دے اندر آرام دے اندر بیٹھا ہوندا تے نبی پاک دے صحابی حضرت زید کہندے نے اے کافرو کیویں دیاں گلاں کر دیو میں تے اے وی پسند نہیں کردا کہ میرے نبی پاک دے پاؤں مبارک دے اندر ایک کنڈا وی چب جائے تے میں اپنے گھر دے اندر آرام نال بیٹھا رہاں اوتھے کھڑے کافر گل کہن تے مجبور ہو گئے دنیا تے بڑے بڑے محبت کرن والے ویکھے نے پر صحابہ محمد تو ود کے کوئی کسے نال پیار کرن والا نہیں ویکھیا جے نبی دے یار نبی نال پیار کردے نے ایک دیاں محبتاں کسے نے کیتیاں اللہ دی قسم انہاں دی استقامت بھی مثالی نظر آندی ہے تے اگر انہاں دا میں قرآن پاک نال تعلق ویکھاں تے مثالی نظر آندے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماتے نے اسی نبی پاک نے الصلوۃ والسلام دے کولوں 10 ایتاں قرآن پاک دیاں یاد کریا کردے سن کنیاں ایتاں گنیاں 10 ایتاں یاد کریا کردے سن تے فرماندے نے انی دیر تک اگے نہیں سی پڑھیا کردے جنی دیر تک انہاں 10 ایتاں تے عمل نہیں سی کر لیندے انی دیر تک اگے نہیں سا پڑھ دے جنی دیر تک انہاں 10 تے عمل کر لیندے سا تے پھر اگے پڑھ دے سا ہر معاملے دے
اندر صحابہ مثالی نظر آندے نے، اللہ دی قسم عظمت والے نظر آندے نے، شان والے نظر آندے نے، مقام والے نظر آندے نے۔ پھر سونےو کدی بھی اپنے نبی پاک دے یاران دے بارے اپنے دل کے اندر کوئی بات نہیں لے کے آنی، نبی پاک دے یاران دے بارے کدی بھی اپنے دل کے اندر میل نہیں لے کے آنی، ورنہ دنیا بھی برباد ہو جائے گی تے آخرت بھی برباد ہو جائے گی۔ حضرت عمر رضی اللہ عنہ فرماتے نبی پاک نے فرمایا اکرموا وصحابی، اکرموا وصحابی، میرے صحابہ دی عزت کرنی ہے۔ کی کرنی ہے؟ صحابہ دی کی کرنی ہے؟ کون کہہ رہے ہیں؟ نبی پاک نے فرمایا اکرموا وصحابی، میرے صحابی دی عزت کرنی ہے۔ آج تینوں کو وڈیرا بندہ کہہ دے یارا میں فلاں بندہ تیرے وال بھیجدا پیا وا، اینو عزت دینی، اینو مقام دینے، تے تو اپنی کرسی تو اٹھ کے اودہ استقبال کرنے، یار فلاں میرے تعلق والے بندے نے پیغام بھیجیا ہے، تینو عزت دینی ہے، تے میں نبی پاک دا تینوں پیغام سناندا پیا۔ آپ فرماتے ہیں اکرموا وصحابی، اکرموا وصحابی، میرے صحابہ دی عزت کرنی ہے۔ یہ نبی پاک فرماتے ہیں لا تسبوا وصحابی، لا تسبوا وصحابی، میرے صحابہ نو برا نہیں کہنا، میرے صحابہ نو گالیاں نہیں دینیاں، عزت کرنی ہے صحابہ دی، احترام کرنا ہے صحابہ دا، پیار کرنا ہے صحابہ نال، محبت کرنی ہے صحابہ دے نال۔ اللہ اکبر اللہ۔ اور میں جاندا جاندا آخر تے پیغام دے جاواں، محبت دی گل سمجھا جاواں، اور رتبے صدیق دے بیان کران گے، عمر دی نوکری گران کران گے، رتبے صدیق دے بیان کران گے، عمر دی نوکری گران کران گے، جگہ جگہ ذکر عثمان کران گے، حیدر تو جند قربان کران گے، رتبہ صدیق دا بیان کران گے، عمر دی نوکری گران کران گے، جگہ جگہ ذکر عثمان کران گے، حیدر تو جند قربان کران گے۔ اے نبی دے صحابہ سانو جان تو پیار نے، قسم خدا دی ساڈی اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو جان تو پیار نے، قسم خدا دی ساڈی اکھیاں دے تارے نے، گلی گلی کوئی اعلان کران گے، گلی گلی کوئی اعلان کران گے، گلی گلی کوئی اعلان کران گے، حیدر تو جند قربان کران گے۔ اور بڑا پیار دا جملہ پورے جمعے دا نچوڑ اس جملے دے اندر، کلمہ قرآن جڑے ساڈے تے پہنچا گئے، کلمہ قرآن جڑے ساڈے تے پہنچا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے، کلمہ قرآن جڑے ساڈے تے پہنچا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے۔ یاد صحابہ دے احسان کران گے، یاد صحابہ دے احسان کران گے، حیدر تو جند قربان کران گے، رتبہ صدیق دا بیان کران گے، عمر دی نوکری گران کران گے، جگہ جگہ ذکر عثمان کران گے، حیدر تو جند قربان کران گے۔ اللہ کا قرآن کی اعلان کر رہے ہیں، اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز المبين۔ اصحاب
اصحاب محمد وہ عظیم ہستیاں نے جنہ اسلام دی خاطر ہر قربانی پیش کیتی ہے اور ہر عمل انہاں دا مثالی نظر آندا ہے. اللہ نے اس واسطے اس دور دے کافراں نو بھی کہا سی اور قیامت تک آن والے ہر مسلمان نو بھی کہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اگر تسی نبی دے یاراں جیسا ایمان لے کے آؤ گے تے پھر ہی ہدایت پاؤ گے. اللہ صحیح معنی اندر نبی پاک علیہ السلام دے اصحاب دی قدر کرم دی توفیق عطا فرمائے, عزت کرم دی توفیق عطا فرمائے. یاد رکھیا جے جدوں نبی پاک دے صحابہ دا بندہ گستاخ بن دے پھر انہوں مٹی بھی قبول نہیں کر دی. تیڑا بندہ اصحاب محمد دی اہل بیت دی نوکری کر دے اللہ تعالیٰ دنیا تے جان تو بعد بھی انہوں سرفرازی اور عزت عطا کر دے. بامب تماکا لاہور ہوندہ ہے, جنازہ مسجد نبی دے اندر ہوندہ ہے اور قبر جنت البقیع دے اندر بن جان دیئے. آؤ اپنی نسل نو اپنی اولاد نو صحابہ اہل بیت دی محبت سکھائیے. اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ.